سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثناء اور تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لاجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر، علی کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات، صفات، کمالات کے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ہے، ابد تک کلہ رہے گا، اور قیامت دے دن ستے زمینہ، ستے آسمان اپنی انگل تے لپیٹ کے 40 سال تک آواز دے گا لمن الملک اليوم، آج بادشاہی کریے، پھر وہ خود ہی کہے گا للہ الواحد القہار، اس اکیلے حکمران دی حکمرانی۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین، پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے بھیا اٹھنا بیٹھنا چھوٹے بچے جنہیں نے بند کر دیں، بڑے ہی کامل استغراق دے نال میرے ذمے مضمون لگایا گیا ہے عقیدہ توحید دے حوالے نہ۔ عقیدہ ہے عقد وچوں، عقد دا معنی ہوندا ہے گرا گنڈ، ایک لفظ ہے عقد، پھر ایک لفظ ہے عقیدہ۔ جس انسان نو اللہ عقیدہ توحید دی دولت نہ مالا مال کر دینا، او دے ورگا خوش قسمت انسان اس زمین دی دھرتی تے ہے ہی کوئی نہیں۔ اور دنیا دیاں ساریاں دولتاں کٹھیاں کیتیاں جان، پوری دنیا دی آل ورلڈ دولت ایک پلڑے چ رکھی جائے، ایک پلے دے اندر عقیدہ توحید ہوئے، پوری کائنات دیاں دولتاں مل کے عقیدہ توحید دی دولت دا مقابلہ نہیں کر سکتی۔ یہ اتنی بڑی دولت ہے عقیدہ توحید دی، کیونکہ قیامت کے دن تیرے اعمال دا جڑا مکان ہے نا، جڑے عمل کر رہے ہیں، نمازاں پڑھنے ہیں، روزے رکھنے ہیں، حج، عمرے، زکاة، یہ وہ سارا کچھ، اگر اپنے عقائد شرک دی ملاوٹ اور امیزش لے کے چلے گئے تو یاد رکھیا جے انہاں نمازاں، نوافل، حج، عمرے، صدقات و خیرات کے نیکیاں
یہ مچھر دے پر دے برابر بھی قیامت نو اجر نہیں جے لبنا. اگر عقیدہ بچا کے چلے گئے، عقیدہ توحید تے مر گئے، پھر چھوٹیاں نیکیاں بھی کیتیاں ہون گیاں، قیامت دے دن اللہ انہاں دا اجر بھی عطا کر دے گا. کیونکہ اسلام دے کتنے اپنا ارکان نے پتا ہے جی کوئی کنے نے؟ پانچ. پنجا ارکانہ جو پہلا رکن کیڑا ہے؟ شہادت اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ. پہلا رکن اسلام دے ارکان چوں وہ ہے توحید. اور جڑا لا الہ الا اللہ محمد رسول اللہ نا صلی اللہ علیہ وسلم، پورے کلمے تے اللہ نے نقطہ نہیں پایا. لا نقطے تو خالی الہ الا اللہ محمد رسول اللہ، پورے کلمے تے اللہ نے نقطہ نہیں پایا. رب نے دسیا کہ مینوں اپنی شراکت اور مصطفیٰ دی شراکت ایک نقطہ بھی گوارا نہیں. جے جائے کہ کو 2.5 من دا شریک بنائے، نقطہ بھی گوارا. نقطہ میں کیا جی کہ نہیں؟ وہ بولو تو صحیح، بولو تو صحیح نا، تجھ بھی نقطہ ہی بن گیا. بولو تو صحیح، کوئی منہ ہاں کرو. اگر سبحان اللہ نہیں ہوتی تو انہاں دی لئی پڑی جاؤ، کوئی کرو. نقطہ بھی گوارا نہیں پورے کلمے تھی. ایک کلمہ پاویں بریلوی بھائیاں دے گھر لکھیا ہے، دیوبندی بھائیاں دے گھر لکھیا ہے، اہل حدیثاں دے گھر لکھیا ہے، کیونکہ یہ ساڈے ہی کلمے دے جز نے. دوسرے پاسے دے 5 جز نے کلمے دے، انہاں دی گل نہیں کرتا میں، 2 جزاں والے کلمے دی گل کرنا. لا الہ الا اللہ محمد رسول. ہن عقیدہ پہلے نے، بعد آیا وَتُقِيمُ الصَّلَاةَ وَتُؤْتِيَ الزَّكَاةَ وَتُصُومُ رمضان وَتُحِجُّ الْبَيْتَ. امال بعد نے، عقیدہ پہلے نے. قرآن چ بھی ہے نا ان الذین آمنوا وعملوا الصالحات. ایمان پہلے تے نیک امال بات. سمجھو میری توجہ میرے وہاں رکھو. نیک امال بعد. ہن ایمان کی چیز ہے. لفظ سننے نا فلانا بڑا ایماندار ہے. ایمان آدھے کنوں نے؟ پہلو یہ تو پتا کرنا چاہیے. 3 چیزاں دے مرکب دا نام ایمان ہے. ایمان ہے اقرار باللسان، تصدیق بالقلب تے عمل بالجوارح. زبان نہ کلمہ پڑھتا ہے، دل نہ تصدیق کرتا ہے جو میں زبان تو پڑھیا بالکل برحق کے، سچے، پاک کے، لا شک کے. ضرورت مطابق نمازاں پڑھتا ہے، روزے رکھتا ہے، اگر توفیق حج کرتا ہے، عمرہ کرتا ہے، زکات دینا ہے. اے جے ایماندار، اینو مومن کہا جاتا ہے. ایک بندہ زبان نہ اقرار کرتا ہے، کلمہ پڑھتا ہے، دل نہ تصدیق نہیں کرتا ہے، بندہ منافق ہے. ایک بندہ زبان نہ کلمہ بھی پڑھتا ہے، دل نہ تصدیق کرتا ہے، نماز نہیں پڑھتا، روزہ نہیں رکھتا، اعمال نہیں کرتا چنگے، یہ بندہ فاسق فاجر ہے. ہن ایک بندہ زبان نہ کلمہ پڑھی جاتا ہے، لا الہ الا اللہ محمد الرسول اللہ دیاں جلیاں پائی جاتا ہے، کلمہ بھی پڑھی جاتا ہے، قبراں بھی پوجی جاتا ہے، کلمہ بھی پڑھی جاتا ہے، قبراں دا طواف بھی کری جاتا ہے، کلمہ بھی پڑھی جاتا ہے، قبراں نو غسل بھی دئی جاتا ہے، کلمہ بھی پڑھی جاتا ہے، قبراں تے بکرے تے چھترے بھی دئی جاتا ہے، کلمہ بھی پڑھی جاتا ہے، دودھ دیاں سبیلاں بھی لائی جاتا ہے، کلمہ بھی پڑھی جاتا ہے، عرس تے میلیاں تے بھی جائی جاتا ہے. او میرے بھائی یا کلمہ پڑھنا چھڑ دے یا غیر اللہ دی پوجا چھڑ دے. ایک کام کرنا چاہیے نا، 2 کام تے نہیں. ہاں جی کلمہ پڑھ کے اہی مشرک نہیں ہو سکتے، سانو کو مشرک نہیں کہہ سکتا، کیونکہ کلمہ کو مشرک ہوندا ہی نہیں. میں کیا کلمہ پڑھ کے جڑا زنا کرے وہ زانی نہیں؟ وہ بولتے چھڈو کی ہویا جی بولو. کلمہ پڑھ کے جڑا زنا کرتا ہے وہ زانی نہیں. کلمہ پڑھ کے جڑا سود کھاندا ہے وہ سودی نہیں. کلمہ پڑھ کے جڑا چور چوری کرتا ہے وہ چور نہیں. بولیے کلمہ پڑھ کے جڑا شراب پیندا ہے وہ شرابی نہیں. تے جڑا کلمہ پڑھ کے شرک کرے وہ مشرک نہیں. بولو تے مشرک دا کوئی عمل بھی قابل قبول نہیں جے. قرآن وال غور کرو نا، قرآن وال اللہ پاک نے 3 پارے دی آخری آیت ہے تے اللہ پاک نے اعلان کر دیتا ہے، اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد اونچی کہہ دیو صلی اللہ ہو، پھر کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم. سونیا
اعلان کر دیو کائنات کے لوگوں کو کہہ دیو آئیے ذرا غور کیجئے تیسرے پارے دی آخری آیت گھر جا کے ترجمے والا قرآن لے کے نا جڑا تھوڑے گھر قرآن پہ ہے وہ ترجمہ پڑھ کے سویا جی اللہ فرماندے نے ان الذین کفروا وماتوا وهم كفار فلن يقبل من أحدهم ملء الأرض ذهبا ولو افتدى به أولئك لهم عذاب أليم وما لهم من ناصرين اللہ پاک فرماندے نے جڑا مشرک ہے میری زمین نو سونے نہ بھی پر دے میں مشرک دا سونا بھی قبول نہیں کرنا مشرک میری زمین نو سونے نہ بھی پر دے میں مشرک دا سونا بھی قبول نہیں کرنا تے مشرک واسطے اے جائز نہیں اللہ اکبر کبیرہ ما کان للمشرکین ان یعمروا مساجد اللہ شاہدین علی انفسہم بالکفر اولئک حبطت اعمالہم وفی النار ہم خالدون مشرک واسطے جائز نہیں وہ اللہ دا گھر بنائے مشرک رب دا گھر بھی بنائے تے اللہ نے مینوں لوڑ ہی کوئی نہیں اور ابو جہل نے بیت اللہ نہیں بنایا دیکھو بیت اللہ ابو جہل بنا رہا ہے چولی کر کے لوکاں کو چندہ کٹھا کردا ہے آندا اپنی نیک کمائیاں دے وچوں حصہ پایا جے بیت اللہ بندا پیا ابو جہل دا بیت اللہ بنانا بھی کام نہیں آیا حاجیاں دی بڑی خدمت کردا ہے اللہ اللہ حاجیاں نو ستو کھول کھول کے پیاندا ہے اللہ اکبر لیکن ادا ستو کھول کے پیانا بھی کام نہیں آیا بیت اللہ بنانا بھی کام نہیں آیا کیوں عقیدے دا گندا ہے مشرک دا کوئی عمل بھی اللہ دے ہاں قابل قبول نہیں تے اللہ پاک نے اپنے محبوب نو اعلان کر کے کہہ دیتا ہے میرے محبوبہ گل اے وے دھیان نہ ذرا قرآن وال غور کریا جے سونیا میرا آرڈر ہے تسی کسے مشرک واسطے بخشش دی دعا نہیں کرنی اللہ اللہ ما کان للنبی والذین آمنوا ان یستغفروا للمشرکین سونیا میرا فیصلہ ہے کسے مشرک واسطے تو بخشش نہیں منگنی اللہ اکبر تے شرک ایک ایسی پیڑی بیماری ہے شرک ایک ایسا گناہ ہے آئیے میں قرآن دے وچوں ایک اور جگہ تے تینوں لے چلا جتھے اللہ نے اللہ اکبر کبیرہ 18 نبیوں دا نام لیا ہے سید والے دے باسیوں پارا 7ویں اللہ فرماندے نے وَتِلْكَ حُجَّتُنَا آتَيْنَاهَا إِبْرَاهِيمَ عَلَىٰ قَوْمِهِ نَرْفَعُ دَرَجَاتٍ مَّن نَّشَاءُ إِنَّ رَبَّكَ حَكِيمٌ عَلِيمٌ وَوَهَبْنَا لَهُ إِسْحَاقَ وَيَعْقُوبَ كُلًّا هَدَيْنَا وَنُوحًا هَدَيْنَا مِن قَبْلُ وَمِن ذُرِّيَّتِهِ دَاوُودَ وَسُلَيْمَانَ وَأَيُّوبَ وَيُوسُفَ وَمُوسَى وَهَارُونَ وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ وَزَكَرِيَّا وَيَحْيَى وَعِيسَى وَإِلْيَاسَ كُلٌّ مِّنَ الصَّالِحِينَ اللہ فرماندے نے وَإِسْمَاعِيلَ وَالْيَسَعَ وَيُونُسَ وَلُوطًا وَكُلًّا فَضَّلْنَا عَلَى الْعَالَمِينَ وَمِنْ آبَائِهِمْ وَذُرِّيَّاتِهِمْ وَإِخْوَانِهِمْ وَاجْتَبَيْنَاهُمْ وَهَدَيْنَاهُمْ إِلَىٰ صِرَاطٍ مُسْتَقِيمٍ
الحکیم ذالک ھدی اللہ یہدی بہ من یشاء من عبادہ ولو اشرکوا لحبط عنہم. کنے نبیاں دا نام لیا بولو؟ 18 نبیاں دا نام لے کے اللہ کہہ رہے نے اے 18 نبی تے انہاں دے بھائی تے انہاں دیاں اولاداں انہاں ساریاں نو اسی چن لیا سی تے انہاں نو صراط مستقیم دی طرف ہدایت بھی دے دیتی سی. او لوگوں اوہی ہدایت جنوں اللہ چاہے ہدایت دیندا ہے, لیکن اگے اللہ نے معیار ایک مقرر کیتا ہے وَلَوْ أَشْرَكُوا لَحَبِطَ عَنْهُمْ مَا كَانُوا يَعْمَلُونَ. اگر 18 نبی میری ذات نہ شرک کر دے میں انہاں دی زندگی دے اعمال بھی تباہ و برباد کر دیندا. ہن شرک دی معافی نبیاں نو نہیں تے سید والے دے لوگوں تھانوں ہے بولیا جے. ہن میں اگے ایک تیری ملاقات کران لگا اپنے نبی جناب محمد الرسول اللہ سب کہہ دیو صلی اللہ. میرے پیغمبر نال اللہ نو کنا پیار ہے سونیا. اذا ذکرت ذکرت مائی, جتھے میرا ذکر اوتھے تیرا ذکر. اذان چ میرا ذکر, گاہ چ تیرا ذکر, تکبیر چ پہلو میرا ذکر, بعد چ تیرا ذکر, نماز چ پہلو میرا ذکر, بعد چ تیرا ذکر. ربوبیت میری, ختم نبوت تیری, رب العالمین میں, رحمت للعالمین تو, عبادت میری, امامت تیری, جہان میرا, نظام تیرا, مخلوق میری, امت تیری, اے انسان میرے, غلام تیرے. سونیا حوض میرا, ساقی تو ہے, عابد تو ہے, معبود میں ہوا, ساجد تو ہے, مسجود میں ہوا. قرآن میرا, بیان تیرا ہے, سر تیرا, در میرا ہے. سونیا دعا تیری, عطا میری, حرکت تیری, برکت میری. آسمان میرا, سیرگاہ تیری ہے. جبریل میرا, دربان تیرا ہے. صحابی تیرے نے, ولی میرے نے, فیصلہ تیرا, مرضی میں رب ذوالجلال دی ہے. سونیا محبوبہ ابو بکر میرا, یار تیرا ہے. عمر میرا, وزیر تیرا ہے. عثمان میرا, مشیر تیرا ہے. علی میرا, یار تیرا ہے. عائشہ میری ہے, بیوی تیری ہے. سونیا محبوبہ وہابی میرے نے, پروانے تیرے نے. سونیا جنت میری ہے, سرداری تیری ہے. تکبیر. شان مصطفیٰ, مقام مصطفیٰ, شان رب العالمین, شان رحمت للعالمین حضرت مولانا محمد یوسف قصوری صاحب. لیکن میرے محبوب جی اعلان سن لو, جس قبرستان چ تو دعا کرے انہوں میں جنت دا ٹکڑا بنا دیا. جس جگہ تے لیٹے میں روضہ تم من ریاض الجنہ بنا دیا. سونے جنہ گلیاں چ چلے میں انہاں گلیاں دیاں قسماں عرشاں تے کھاواں. لا اقسم بہذا البلد. سونیا محبوبہ تیرنا پیار بڑا ہے, تو نظر اٹھائے تے میں قبلہ ہی چینج کر دے. لیکن تیری ہر حرکت نو قرآن دے حروف بناوا. میرا قانون تے ضابطہ کی ہے, آئیے ذرا قرآن وال غور کیجئے. سونیا میرا قانون تے ضابطہ اپنی جگہ تے وے, تیرنا محبت اپنی جگہ تے. وَلَقَدْ أُوحِيَ إِلَيْكَ وَإِلَى الَّذِينَ مِنْ قَبْلِكَ لَئِنْ أَشْرَكْتَ لَيَحْبَطَنَّ عَمَلُكَ وَلَتَكُونَنَّ من الخاسرين. لئن أشركت ليحبطن عملك. سونیا اگر تم ہی میری ذات میں شرک کرے گا میں تیری زندگی کے اعمال بھی تباہ و برباد کر دیا گا. انما المشركون نجس. مشرک بڑا پلیت جے, اینا کتا پلیت نہیں جنہ مشرک پلیت.
بے شک اینا خنزیر بھی پلیت نہیں جنہ مشرک پلیت ہے. رب نے کیا کل نحمل فیہا من کل زوجین اثنین وَأَهْلَكَ إِلَّا مَنْ سَبَقَ عَلَيْهِ الْقَوْلُ وَمَنْ آمَنَ وَمَا آمَنَ مَعَهُ إِلَّا قَلِيلٌ. نو جی کائنات پہ جوڑے جوڑے بٹھا لو, کتا بھی بٹھا لے, مشرک نہ بھائی, خنزیر بھی بٹھا لے, مشرک نہ بٹھائی. اللہ گل کی ہے, فرمایا کتا کتے نو سجدہ نہیں کردا, خنزیر خنزیر نو سجدہ نہیں کردا, باندر باندر نو سجدہ نہیں کردا. جڑا مشرک زندہ ہو کے مردیاں نو سجدے کردا ہے, مشرک بہتا پلیت ہے, کتا تے خنزیر ود پلیت گھٹ پلیت. یہ قرآن ہے, قرآن. وَمَن يُشْرِكْ بِاللَّهِ فَقَدْ حَرَّمَ اللَّهُ عَلَيْهِ الْجَنَّةَ. اللہ نے مشرک دے اتے ہمیشہ واسطے جنت نو حرام کر دیتا ہے. آئیے ذرا غور کیجئے, چھوٹی جی سورت ہے جدا نا اخلاص ہے, جڑی میں شروع پڑھی ہے. یہ سورت دی ابتدا بھی عہد ہے, انتہا بھی عہد ہے. اللہ نے اس سورت نو عہد تو شروع کیتا ہے, عہد تے ختم کیتا ہے, تے رب نے دسیا ہے. سنیے, قُلْ هُوَ اللَّهُ أَحَدٌ. سبحان اللہ. ماشاءاللہ. آج قرآن دی آیتاں پالا بر بن کے آن رہی ہیں. کیا بات, کیا بات. بول دے سبحان اللہ. اے میں اتوں ویکھ کے تا پڑھنا, تھانوں پتہ لگے میں قرآن تو پڑھ رہا ہوں. یہ آیتاں ساریاں زبانی بھی یاد نے. حافظ عبداللہ صاحب کے پنڈ گئے نا, انہاں قرآن اتنا سنایا, سویرے مولوی کہنے لگا اتنا قرآن تے ہے ہی نہیں جنہ پڑھ گیا مولوی. نعرہ تکبیر, نعرہ تکبیر. علماء اہل حدیث, مسلک اہل حدیث حضرت مولانا قاری خالد مجاہد صاحب. قاری خالد مجاہد صاحب آئے پہلو اج نہ تو کور کھانی ہے, بعد چ میٹھا کھانا ہے. میٹھے اینڈ تے ہی ملتا ہے. احمد حسن صاحب صاحب بھی بڑے میٹھے, ٹھیک ہے نا. آپ میٹھا کھانا ہے, بہتا میٹھا نہیں کھائی دا, شوگر ہو جاتی ہے. توجہ ہے جے کہ کوئی نہ, پہلو کوڑی سن لو, میٹھیاں بعد چ نے. فرمایا قُلْ هُوَ اللَّهُ أَحَدٌ. آؤندی جے قُلْ هُوَ اللہ کے نہیں آؤندی جے. پاکستان دے اکثر وزیراں نو نہیں نہ آؤندی, میں شاید تھانوں بھی نہ آؤندی. فرمایا قُلْ هُوَ اللَّهُ أَحَدٌ. سونیا کہہ دیو اللہ ایک. جنہ دا کلہ ہے وہ بولو اللہ, کلہ اونچی بولو اللہ, کلہ اللہ احد. احد بے معنی واحد, اللہ کلہ ہے. اور لفظ اللہ عربی گرامر دے اندر دنیا دا واحد لفظ لفظ اللہ ہے, جدی تسنیہ بھی نہیں, جدی جمع بھی نہیں, جدے نام دی تسنیہ جمع نہیں, او دی ذات دی تسنیہ جمع کیوں بنان دے ہو. اللہ الصمد, اللہ بے نیاز ہے, پتران تو بے نیاز, تیاں تو بے نیاز, سوریاں تو بے نیاز, بیوی تو بے نیاز, نانکیاں تو بے نیاز, دادکیاں تو بے نیاز, کنبے قبیلے برادری تو بے نیاز. اگے آنا, اللہ کھان تو بھی بے نیاز, پین تو بھی بے نیاز, پہنن تو بھی بے نیاز, سون تو بھی بے نیاز, اللہ فوت ہون تو بھی بے نیاز. آئیے الصمد انہوں کہی دے میں جڑا کسے کولو منگدا نہیں, پوری کائنات او دے کولو منگ دی ہے. سمد انہوں کہی دے میں جڑا کسے دا محتاج نہیں, پوری کائنات او دی محتاج ہے. آنا اللہ الصمد. عرشاں والے یہ سید والے دے باسی پوچھ دے نے, تو بیوی بچیاں تو, وال اولاد تو, کنبے قبیلے تو, داد کے نانکیاں تو کیوں بے نیاز ہے. فرمایا لم یلد ولم یولد. ماشاءاللہ, ماشاءاللہ. قرآن دی سورت چھوٹی جائیے, اللہ نے توحید دے سمندر نو کل ہو اللہ دے کوزے چ بند کر چھڈیا. صرف کل ہو اللہ دا ترجمہ ہی آئے نا مولویاں نو, کل ہو اللہ, کل ہو اللہ. کہ اللہ دی ذات نہ شرک نہ کر, کل ہو اللہ دا ترجمہ ہی.
صرف یہ رکھی کھیرا دے پڑھنے واسطے میں کھیرا کھاؤ ہی تھوڑا روک دے نہیں لیکن کل ہو اللہ دا ترجمہ بھی نہ دسو نہیں تے آپ پڑھ لو اپنی وڈیائی کرے انی ان اللہ آخ کے دے تسلی مومنانو نصر من اللہ آخ کے نا امیدہ آسیانو پھر دے دیتی امید اپنے فضل تھی لا تک نہ تو من رحمت اللہ آخ کے ذات تیری علم تیرا تو آپے صفتہ کیتیاں ابتدا قرآن تھی الحمدللہ آخ کے علمہ والے کرن خواہش کچھ ہور بھی پڑھ لئیے کیتا پابند سب نو تو اتق اللہ آخ کے مال سارے دا مالک تو اے مالا والے بھی تیرے کرنا ازمائش تو وکری اللہ آخ کے آسیاں دے واسطے بوا کرن دا کھولیا پھر آپے آوازاں ماریاں توبو اللہ آخ کے نہیں گزارا سب سامدہ توحید منن بغیر تو سارے پاسے گھیر لے کل ہو واللہ آخ کے قل هو اللہ فرمایا لم یلد ولم یولد نہ میں کسے وچوں پیدا ہویا نہ کوئی میرے وچوں پیدا ہویا ہے نہ میں کسے دا مائی باپ نہ کوئی میرا مائی باپ اللہ اللہ ولم یکن لہ کفوا احد لوگوں کوئی نبی کوئی ولی کوئی پیر کوئی علی کوئی گدی نشین کوئی بزرگ بابا میرا کوئی بھی ہم پلہ نہیں میں کلہ ہی ہوں بولو کلہ کون ہے اچھی بولے آجے اللہ تنالے کلہ بولو لا الہ الا اللہ کلمہ دے اندر بھی اللہ دا نام ہے لا الہ نہیں الہ نہیں مشکل کشا نہیں حاجت روا نہیں مختار کل نہیں گنج بخش نہیں رنج بخش نہیں لجپال نہیں غوث اعظم نہیں کوئی داتا نہیں کوئی دبدیاں نو تارن والا تردیاں نو ڈوبن والا الا اللہ مگر کلا ہن کلمہ بھی ایک بندہ پڑھے تے قبراں بھی پوجے ایک بابا جی بڑی اچھی گل کر گئے نے قاری صاحب لا الہ دے آکھن کارن اور اعلانہ کوئی الا اللہ دے آکھن کارن ایک صحیح کی توئی محمد الرسول اللہ دے آکھن کارن تے دل دا کفر گیوئی اوے کلمہ پڑھ کے قبراں پوجے تیرا بیڑا گرک گیوئی اس واسطے میرے بھائی اللہ احد اللہ اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین هو الحیو ادھر میرے لئے دیکھو هو الحیو وہ جیوے جیوے نت جیوے هو الحیو لا الہ الا ہوا فدعوہ مخلصین لہ الدین الحمدللہ رب العالمین کون ہے جنہیں آسمان دا لیٹر پایا اللہ اب دیکھو نا ساڑیاں مکانہ دے چھت پہ آن کے دسے گا انجینئر دی لمبائی اینی ہے چوڑائی اینی ہے مسجد دا لینٹر پہ لمبائی اینی ہے چوڑائی اینی ہے پلازے دا لینٹر پہ لمبائی اینی ہے چوڑائی تو جنہا رب نے لینٹر پایا اینی بھی لمبائی چوڑائی دا کہ انجینئر نو پتہ ہے
नहीं ਤੇ ਫਿਰ ਉਹਨੇ ਥੱਲੇ ਥੰਮ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਲਾਇਆ ਦਿੱਤਾ ਸੂ ਕੋਈ ਦੀਵਾਰ ਬਣਾਈ ਸੂ ਇੱਕ ਮੰਜ਼ਲਾ ਲੈਂਟਰ ਨਹੀਂ 7 ਮੰਜ਼ਲਾ ਲੈਂਟਰ ਹੈ ਇੱਕ ਲੈਂਟਰ ਦਾ ਮੁਟਾਪਾ 500 ਸਾਲ ਦਾ ਹੈ ਇੱਕ ਲੈਂਟਰ ਤੋਂ ਦੂਜੇ ਲੈਂਟਰ ਦਾ ਵਾਇਆ ਵੀ 500 ਸਾਲ ਦਾ ਹੈ ਇੱਥੇ ਹੀ 10-10 ਫੁੱਟ 12-13 ਫੁੱਟ ਤੇ ਦੂਜਾ ਲੈਂਟਰ ਪਾਣਿਆ ਵਿੱਚ ਤਗੜੇ ਬੀਨ ਪਾਣਿਆ ਜੀ ਤੇ ਉੱਤੇ ਵੀ ਮੰਜ਼ਲਾ ਬਣਨੀਆਂ ਨੇ ਬੋਲਦੇ मैं लाहौर मरकज बनाया ਉਹਦੇ ਤਹਿਖਾਨੇ ਚ 43 ਟਨ ਸਰੀਆ ਲਾਇਆ ਇੰਜੀਨੀਅਰ ਨੇ 43 ਟਨ ਸਰੀਆ ਕਿਹਦੇ ਉੱਤੇ ਮੰਜ਼ਲਾ ਬਣਨੀਆਂ ਨੇ ਤੇ ਰੱਬ ਨੇ ਕਿੰਨਾ ਸਰੀਆ ਲਾਇਆ ਆ ਕਈ ਅਵਾਰਾ ਪਾਉਂਦੇ ਪਏ ਇਹੀ ਮੁਸ਼ਕਿਲ ਕੁਸ਼ਾ ਤੇ ਹਾਜ਼ਰ ਰਾ ਕੇ ਬਾਬੇ ਨੂੰ ਕਹੋ ਨਾ ਸਾਨੂੰ ਜ਼ਰਾ ਕੱਪੜੇ ਦਾ ਤੰਬੂ ਬਗੈਰ ਬਾਂਸਾਂ ਤੋਂ ਹੀ ਖਿਲਾਰ ਕੇ ਵਿਖਾਏ अल्लाह अल्लाह अकबर अल्लाह ਜਿਹੜਾ ਮੇਰਾ ਮੁਸ਼ਕਿਲ ਕੁਸ਼ਾ ਹੈ ਉਹਨੇ ਤੇ ਇੰਨਾ ਵੱਡਾ ਤੰਬੂ ਤਾਰ ਛੜਿਆ ਹੈ नारे तकबीर इलामा मौलाना यूसुफ असरूरी साहब हाजत रवा मुश्किल कुशा हाजत रवा मुश्किल कुशा और बोलो कोई दुनिया का बाबा तंबू तार सकता है तेरे को तो एक कपड़े का तंबू नहीं खलोंदा कहता मैं मुश्किल कुशा ते मैं हाजत रवा तेरी औकात की है तेरे पेट च हवा बंद हो जाए तू हवा खारिज करन जोगा नहीं तू मुश्किल कुशा कह रहे तेरा ते अपने जिस्म ते कंट्रोल वो एक हाजत रवा टुर गया ना किहदे घर तो उन्होंने अचानक ही हाजत हो गई बाहर मीह बड़ा ही बारिश बड़ी सी उन्हें कहा ठहर जो जरा बाहर उन्हें कहा लैटरीन उन्हें कहा नहीं बाहर च ही जाना पैंदा बाहर उन्हें कहा नहीं खलोन देंदी उन्हें कहा बारिश ही रोक लैन दे हाजत रुआ नू हाजत ही अगे लाई फिरदी है सैयद वाले दे बस यो जिदा अपनी हाजत ते कंट्रोल नहीं वो तेरी मेरी हाजत रुआई किवें करेगा क्या बात शेखुल कुरान को केड़े वेले याद आए कोई कहता ही ना मैं मुश्किल कुशावा ते ओदी दाढ़ी च वाल आ गया चिट्टा कहंदा वाला हो जा काला उन्हें कहा बकवास बंद कर नहीं हुंदा चल चुप कर वो फिर आंदा कारी साहब फिर आंदा वाला हो जा काला उन्हें कहा नहीं हुंदा मैं चुप कर शेखुल कुरान आंदे ने जिदा अपने वाल ते कंट्रोल नहीं ओदा बाल देन ते कंट्रोल है ओदा बाल देन ते कंट्रोल है एवें एवें लल्ला कुकर ते दे दे एक कुकरा तो पुत्र मिलदे सारे पोल्ट्री फार्म वाले ही ले जांदे ते जे ना बाबियां दे हत्थ वस पुत्र धीआं हुंदियां ना भाबियां लकानी कुड़ी भी नहीं जम्मण देनी साडे कारी यकूब कल्ले ते चौथी बाल ने बोल दे एक ही देन है बोलो अगले दिन पता लगा उन्हें कहा ठीक करो चौथी ये कौन देंदा है यह बोली मैं यशाउ इनाज़ा व यह बोली मैं यशाउ ज़कूर औ युज़व्विजुहुम ज़ुकराना व इनाज़ा व यजअलु मैं यशाउ अकीमा मेरिया बेटियां देंदा कौन बेटे देंदा कौन कुछ भी नहीं देंदा कौन अकीमत असल माना पता की है खामद भी चंगा भला तंदुरुस्त बीवी भी चंगी भली रिपोर्टा भी ठीक औलाद कोई नहीं ये किदियां मर्जियां ने धियां पुत देंदा ही रब सोना अनगिनत नाले जर माल देवे लोकी पुत्रां दे मूंह नूं सैकदे ने ते ओ सिर्फ धियां दे कई टाल देवे किते पुत भी नहीं किते धी भी नहीं दुआ जियां नो कर बेहाल देवे किते औलादां दे के खो लैंदा सगों लांबो कलेजड़े बाल देवे किते कोई नहीं खान हंडान वाला ते दौलत मीं दे वांग पई बरस दिए किते हीरियां जई औलाद वेखी पई टुकर दे भोरे नू तरस दिए अल्लाह ने मेरी को भरात होए ना
اپنی سیلنگ کرانا نا تھلے چونے دی پہ جی بلب لاندے ہو کہ نہیں آنا مولوی پیسے لا کے کمار ہوئی اللہ نے میری کو برات ہوئے تے مکان دی چھت تے لمحہ پیا تے کدی میری سیلنگ والے بھی ویکھیا جا رب دی سیلنگ والے کتے 100 وار دا بلب کتے 200 وار دا کتے دا جڑا چن ہے نا چن یہ زمین دی گلائی دے برابر ہے سائنسداناں نے جنی زمین دی گلائی اوڈا چن ہے تے چن نالوں 166 گنا بڑا سورج ہے تے بغیر رسے پان تو ہی انہیں ٹنگ چھڑے نے تیرے کو ایک پکھا نہیں ٹنگ دا کہ پیر دے گل چ رسا پا کے انہوں ٹنگ نہ ذرا کنڈے نہ تے پھر ویکھی انہوں توحید دی سمجھ آؤندی ہے کہ نہیں کوئی سمجھ آؤندی ہے اس ویلے ٹنگ ہی نے چھڑیا جے پہ پسرونی صاحب کہے ساڈے کو ایک بلب نہیں ٹنگیا جاندا تے جنے ایڈے ایڈے وڈے سورج تے چن او میں تے کہنا وا چند سورج نالوں بھی کئی گنا بڑے سیارے نے کدی آسمان کی کہکشاں ول غور کر کون ہے رات نو تارے بھی بلدے نے سورج دی روشنی کدی بل آیا جی بولو تو صحیح مولوی جی مر گئے روڑ گئے 20,000 تنخواہ 25,000 بل آ گیا تو ایک بلب بالنا تو بل دینا ہے پکھا چلانا تو مہینے بعد بل دینا ہے دیندے ہو گے نہیں کہ کنڈیاں ہی لاندے ہو بولو تو صحیح علاقہ بھی تھوڑا ایویں دا ہی جڑا نا اپنا نالا ڈیک اتنے تو دنے بھائی کپڑے لا لیندے تو میں بات کرنا چاہنا کہ دینے نا بل تے اللہ دے میں تاریاں دے بلندہ بل کدی لیا انہیں جڑے دیندے ہو چپ کارو سورج دی روشنی دا بل چند دی روشنی دا بل ہوا دے چلن دا بل میہ تے پان دا بل اللہ نے تینوں بل دین دا چاہے 5 ٹائم وضو کر کے اپنی پیشانی میرے قدمہ چ رکھ دے سارے بل میں رب خود ہی ادا کر لواں گا ماشاءاللہ کیویں تاریاں دے اللہ نے نگینے چڑھے نے ویکھتے صحیح کیویں آسمان کھڑے نے تھما تھما نہ کوئی دتے تھلے پول نے سارے اختیار میرے اللہ کول نے اور تیاں دے وے پوت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا پاویں لاکھ ہنجواں دے موتی رول نے سارے اختیار میرے اللہ کول نے رب ویکھو کر ہے کمال چھڑیا ایک ایک دانے وچوں سٹا کڈیا زمیندار کٹھے کیتی جاندے بولنے سارے اختیار میرے اللہ کول نے اور پانی تے زمین نو کھلار چھڑیا بدلاں چوں پانی دا فوارا کڈیا سمندراں چوں کڈے موتی رول رول نے سارے اختیار میرے اللہ کول نے اور چیڑی تے ممولے وی شنگارے رب نے مورا اتے رنگ کیویں چارے رب نے کوئلے سنائے میٹھے میٹھے بولنے سارے اختیار میرے اللہ کول نے او بندیا تو رب نالو ناتا توڑیا جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا اکھاں وچ جڑے موتی گول گول نے سارے اختیار میرے تکبیر نعرہ تکبیر عقیدہ توحید عقیدہ اتباع سنت مسلک حق مسلک اہل حدیث علماء اہل حدیث سیرت تاجدار انبیاء نعرہ تکبیر میرے بھائیو رب العالمین یولج اللیل فی النہار ویولج النہار فی اللیل وسخر الشمس والقمر کل یجری لأجل مسمى ذالکم اللہ ربکم لہ الملک والذین تدعون من دونہ ما یملکون من قطمیر ان تدعوهم لا يسمعوا دعاءكم ولو سمعوا ما استجابوا لكم ويوم القيامة يكفرون بشرككم ولا ينبئك مثل خبير يا أيها الناس أنتم الفقراء إلى الله والله هو الغني الحميد
راتاں نو دن کون بناتا ہے؟ اللہ تے دناں نو راتاں کون بناتا ہے؟ بھائی صاحب قل ارائیتم ان جعل اللہ علیکم اللیل سرمدا الى یوم القیامت من الہ سید والے دباسیو من الہ غیر اللہ یاتیکم بضیاء افلا یسمعون قل ارائیتم ان جعل اللہ علیکم النہار سرمدا الى یوم القیامت من الہ غیر اللہ یاتیکم بلیل تسکنون فیہ افلا تبصرون اللہ دے نے لیا بھائی میں اگر قیامت تک رات پا دیا مانے لا کیڑا بابا ہی لیا سارے کٹھے کر کے سارے پیر کٹھے کرنا گدی نشین سارے کٹھے کر لیا من الہ میں رات پا دیتی انہوں نے کہا میری رات نو دینی بنا دے اگر میں قیامت تک دن چار دیاں کو رات پا سکتا ہے نہیں وہ بولو دے صحیح نہیں اگر قیامت تک رات پا دیاں کو دن چار سکتا ہے نہیں میری رات نو دن چ کوئی تبدیل کر سکتا ہے ایک اور جگہ تو منو قرآن یاد ہے سناواں قل ارائیتم میرے وال ویکھیا جی میرے وال ویکھو قل ارائیتم ان اخذ اللہ سمعکم وَأَبْصَارَكُمْ وَخَتَمَ عَلَىٰ قُلُوبِكُمْ مَنْ إِلَٰهٌ غَيْرُ اللَّهِ یاتیکم بہی اللہ نے میں تیری کنا دی سنائی کھولواں اکھاں دی بینائی سلب کر لا تیرے دل دی دھڑکن نو بند کر دیاں مانے دا کیڑا الہی جیری میں سنائی کھوئی ہے تینو واپس کرا دوے اکھاں دی بینائی واپس کرا دوے دنیا دے سارے دلاں تے ڈاکٹر کٹھے کر لے حکیم تے طبیب کٹھے کر لے سارے بابے تے بزرگ تے پیر کٹھے کر لے اللہ نے جیڑی میں دھڑکن بند کر دیتی ہے انہوں نے کہا چالو کر کے بخا دے نعرہ تکبیر حاجت روا مشکل کشا نعرہ توحید دا اولا مار دے نعرہ تکبیر حاجت روا مشکل کشا رہبر رہنما حضرت مولانا یوسف پسروری صاحب لیاؤ سارے وہ میں کہڑے ویلے حضرت زنیرہ یاد ہے ابو جال لے نا ابو جال لے علماء اکرام گرم کر کے سلائیاں پھیر دیتیاں اکھاں چ بی بی زنیرہ دی چیخ نکلی تے اندیاں نے کافرو تو ہاں میری دنیا نے کی تھی اللہ تھوڑی آخرت نے تے ابو جال نے کی کیا ہے لے میرے لات منات عزا حبل نے تیری بنائی کھو رہی ہے جدے نعرے مارنیاں نو کہہ بنائی دے تو بی بی زنیرہ نے اللہ بنائی ٹر گئی لینی نہیں سی توحید دی وجہ تو گئی لیکن ہونی چاہیے نہیں تیرے توحید دے دشمن نے تیری الوہیت ربوبیت تیری احدیت تے سمدیت تے وحدانیت نو للکارے ہے اللہ ہن بنائی چاہی دیئے فرمایا زنیرہ صبح دا سورج بعد چڑھے گا اکھاں دی بنائی پہلے دے دیا گا وہ دیندہ ہے پر تینوں منگن دی جاج نہیں نا تو ہن منگتیاں کو منگنا جنہیں آپ کھادا منگ کے انہیں منگتا ماریا ٹنگ تے یہ تے آپ منگتے نہیں وہ بندہ ایک درویش جیا سیدھا جیا وہ آندا ہے پاکستان کے دربار بڑے نے غریب پڑا قرضہ چڑھیا پہ ہندوستان کے دربار بڑے نوی اور سعودیہ کے دربار ہی کونی تو امیر بڑا ہے بولتے نہیں جنہ رب دی ذات میں شرک بہتا ہوئے گا انیاں لانتا زیادہ ہونگی اگر پاکستان چ چہل پہل جاندے ہو
نو شرک تو پاک کر دیو, کیونکہ جدو بنایا گیا نعرہ لگیا سی پاکستان کا مطلب کیا, لا الہ یہ کلمہ توحید تے بڑھے ہیں. بے شک اونیاں مسیطہ نہیں جنہیں دربار نے تھے بول دے پتہ کی آندے نے اسی تے سدھے جنتی ہیں ساڑھے تے جنتی ہونے جو شاکی کو. میں کہا بالکل ٹھیک, کیونکہ مشرک نو عقل نہیں نہ ہوندی, مشرک VIP مینٹل ہوتا ہے. جتھے عقل ہوئے ہوتے شرک نہیں ہوتا, جتھے شرک ہوئے ہوتے آکھو آندرا شرک نو بھابیاں دے گھر وڑ کے وکھائے نو پولے نہ پے دے. شرک لبدا بے کوفہ دا کر کے رہے. میرا یقین ہے مشرک مدینے چ مرے تاوی جنتی, مشرک مکے چ مرے تاوی جنتی, مشرک پاکستان دا ہوئے پھر بھی جنتی. تے بابے بلے شاہ نے گل بڑی کی تھی, آندا علم پڑھیا اشراف نہ ہوون, جو ہوون اصل کمینے, پتل کدے سونا نہیں بندا پاویں جڑیے لال نگینے, شوم کدے سخی نہیں ہوندا پاویں ہوون لکھ خزینے. بولیا باج توحید نجات نہیں ہونی پاویں مریے وچ مدینے. اللہ ما یملکون من کتمیر, مینوں چھڈ کے جنہاں کو منگدے ہو نا, کتمیر دے معنی دا پتہ جی کھجور دی گٹک دے درمیان چ ایک دھاگا ہوندا ہے تے گٹک دے اوتے ایک پتلی جی جھلی ہوندی ہے. انہاں دوواں نوں عربی چ کتمیر آندے نے. رب آندے نے میرے کو چھڈ کے, مینوں چھڈ کے جنہاں کو منگنا اے دھاگے تے چھلکے تے وی مالک نہیں. یہ قرآن ہے. اگر ترجمہ غلط ہے پوری زندگی مسلک اہل حدیث دے سٹیج تے نہیں آواں گا. اگے کی کیا, ان تدعوہم لا یسمعوا دعاءکم, جدوں تسی انہاں نو پکار دیو قبراں والیاں نو, لا یسمعوا دعاءکم, تہاڈیاں پکاراں سن دے, ولو سمعوا مستجابوا لکم یوم القیامہ, اگر یہ سن لین تے قیامت تک جواب ہی نہیں دے سکتے. اگلی جڑا ہی نا اگلی یہ سید دا حصہ ہو کی بڑا بڑا بغدر جے, یکفرون بشرککم, جن سید والے دے بابے نے سارے رب نے قیامت کٹھے کر فیصلہ آباد تے پرا پتوں کی سائڈ تے ساڈے پسرور تو بے بے اللہ رکھی نو بھی پتہ بلا بول. اللہ نے کہنا تسی آکھیا سی ساڈیاں قبراں تے پچھاڑے چاہے اج, تسی آکھیا سی ساڈیاں قبراں گسل دے اج, تسی آکھیا سی ساڈیاں قبراں دا طواف کریا جے, تسی آکھیا سی ساڈیاں قبراں تے بکرے چھترے دے اج, دودھاں دیاں سبیلاں لایا جے, عرس میلے کرائے جے, کیا حج ہے. یکفرون بشرککم, یہ سارے بابے تیرے شرک تو انکار کر دیں گے. بابیاں نے کہنا ہاں نہیں کیا, آپ ہی لگے رہے نے. پھر فرشتیاں نے پڑھ کے او چھابا بجانا ہے مشرکاں دا جڑا رہے رب دا بولتے نہیں. اس واسطے میرے بھائی یہ قرآن ہے, میں اپنی گل نہیں کرتا, ایک اور قرآن, ان الذین تدعون من دون اللہ عباد امثالکم. سبحان اللہ. کہڑے ویلے قاری صاحب نوں حافظ عبداللہ صاحب یاد مینوں چھڈ کے جنہاں نوں پوجدے ہوئے تہاڈے ورگے بندے ہی نے. تہاڈے ورگے کی نے بندے ہی نے. انہاں دا اپنے آپ تے کنٹرول نہیں ہے, نہ تینوں کی دینا ہی. ایک اور مقام, وَاتَّخَذُوا مِن دُونِهِ آلِهَةً لَا يَخْلُقُونَ شَيْئًا وَهُمْ يُخْلَقُونَ. اللہ نے منو چھڈ کے جنہ کو منگ دے ہو انہاں کوئی چیز نہیں جے بنائی نہ پیدا کیتی جے, یہ خود پیدا کیتے گئے نے. وَلَا يَمْلِكُونَ لِأَنفُسِهِمْ ضَرًّا وَلَا نَفْعًا, یہ اپنی جاناں دے نفع نقصان دے مالک نہیں. وَلَا يَمْلِكُونَ موتا ولا حیاتا ولا نشورا, یہ اپنی زندگی دے موت دے بھی مالک نہیں, بلکہ انہاں نوں اے وی نہیں پتہ انہاں اٹھایا کدوں جانا ہے.
قرآن دا ایک اور مقام اللہ فرماندے نے قل ارائیتم ما تدعون من دون اللہ ارونی ماذا خلقوا من الارض بڑا بغدر جے سید والے دے باسیو اللہ دے نے ارونی مینوں وکھاؤ اج جنہاں نوں پوچھدے ہو انہاں بنایا کی ہے میری زمین تے وکھاؤ تے صحیح بولو ارونی مینوں وکھاؤ تے رب نے کی بنایا پتہ جی ساری دنیا اللہ پاک بنائیے سانجی ہور شریک نہ سانی کائیے مرغی دے وچ آنڈا نہ روشن دان اس دا روزی پیا دیندا ایک نگران اس دا کیتی ڈائی فٹ تے رکھیا سچائے باہر نکلے چوں چوں کردا بچائے بلی نو ویکھ کے ماں ول بھجدا نسدا اے آ گیا دشمن ماں نو دسدا اے سجل دشمن دی اینو کنے گل سمجھائی اے اوے آٹا ویکھیا جی کہ نہیں آنڈے بولو تے صحیح دیکھیا جی آنڈے چ کنیاں چیزاں نے دو ایک سفیدی تے ایک زردی الگ کے مکس ہے الگ کے انڈا لوڈ کرنے ہلیا لایا پھر ہلیا شاپر چ پا کے نا پھر اتوں آواز آندی ہے انہاں ہلاندا رہیا میری ربوبیت ویکھ میں دی سفیدی تے زردی نو آپس چ مکس نہیں ہون دیتا جی مکس ہو جائے سفیدی زردی پھر کی آندے ہو آنڈا گندا ہے ساڈیاں بیبییاں بھੈਣਾਂ کتے سرتیاں نے گندی نالی چ گندی روڑی تے گندی ٹوکری چ اتوں آواز آتی ہے توحید دی سفیدی شرک دی زردی مکس کر کے نہ آئی نہیں تو تینوں بھی گندا انڈا سمجھ کے جہنم دی ٹوکری چ مکا دیاں گا یہ آنڈا مرغی تھلے آتا ہے فارمی دی گل نہیں کرتا فارمی جو تو کوئی پیدا ہوتا ہی نہیں فارمی 40 دن ہی تیار جس مولوی نو کھاؤ 20 دن ہی تیار یہ ماں پیو ہی کوئی نہیں فارمی یہ پتہ نہیں تو کتوں کاٹا پکاندے بھی ساڈے ویسے اج نہیں انہاں کھوایا پریشان ہوئے تو بہرحال مرغی تھلے آنڈا ہے دیسی نکی جی وہ جی سفیدی وہ چوزا بن گیا زردی نو اللہ نے وہ خوراک بنایا جی زردی ہے چوزا نہیں بنتا وہ خوراک بنایا اللہ نے چل چوچیا باہر چوزا آتا ہے چھینی کو نہیں تھوڑا کوئی نہیں بوا کو نہیں باری کوئی نہیں اللہ آواں کیویں فرمایا تینوں نکی جی چھینی دیتی تینوں اندروں مار سو اندروں مارتے چلٹ ٹوٹ گئی چوزا باہر آ گیا ہوں ماں نہ چگن دیا سید والے کے سکول چ بھی نہیں پڑھیا کتے نو ویندا بھج کے ماں دے پراں چ لکدا رب نو چھڈ کے غیراں نو مشکل کشا کہنے والو دسو کوئی ذات ہے جنہیں آنڈے دی سفیدی تے زردی نو مکس نہیں ہون دیتا کون ہے جنہیں سفیدی دا چوزا بنا کے زردی نو خوراک بنایا کون ہے جنہیں نو ٹھونگے مارن دیا چاچا دسیاں کیڑی ذات ہے جنہیں نو سجن تے دشمن دیا تمیزاں دتیاں قل هو اللہ احد سبحان یہی ہے ہاں جی قل هو اللہ احد آئیے آخری بات کراں ماں دے پیٹ دی پیکنگ کپ ہنیرے میں ایویں جوڑ پہ جوڑ دے سونے بندیا تیرے نے کاریگر کیویں اے گوشت ہڈیاں جوڑ دائے بند کمرے وچ مٹیریل لوڑ دائے پیشا مار کھچاتی ویکھ اوقات اپنی 9 مہینے والی لمبی رات اپنی پانی دا ایک قطرہ بس گل سمجھائی ساری دنیا اللہ پاک بنائی ہے دنیا دا جڑا نا مصور مٹی دے مجسمے بنا سکتا ہے پتل دیا مورتیاں سونے دیا مورتیاں چاندی دیا لکڑ دے مجسمے مٹی دے باوے بنا لیکن پانی دے قطرے تو انسان بنا سکتا ہے کون اللہ وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِنْ طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أَنشَأْنَاهُ
अल्लाहु खल्कन आखर फतबारकल्लाहु अहसनुल खालिकीन। चल हुण जरा वेख मज्जा गावां नूं गोबर पेशाब खून ते ओना थावां नूं खून पेशाब दियां अंदर नहरां ने काले थड़ां विचों निकलियां चिट्टियां धारां ने मक्खन दुध मलाइयां बंदिया रजना है जदों बुलाए मालिक कंड कर भजना है ओ गनी असी मंगते सारे ओ गनी असी मंगते सारे शक न काईए सारी दुनिया अल्लाह भाई थले कटा छड़िया क्यों नहीं भाई थले कटा छड़ के कटे तो बगैर ही चोंदे हो तुम कटा छड़िया उन्हें दो मुंह मारे मज ने पूरा दुध किथे लाया हवाने च ते कट्टे नूं मूंह तो फड़ के खिंच के ना जाके मज दे अगे बन दिता है ते लाया किदे वास्ते हो दुध कट्टे वास्ते तुहाडे वास्ते नहीं तू थन मूंह च पा के चुंग हर किना लानी जिदे वास्ते लाया उन्हें फड़ के जाके अगे बनया मज उन्हें चुभदी है चढ़दी नाले पुत्र चुप कर साडे नाल नहीं होनी आप बाल्टी फड़ी थले पै गया आने परता के गुस्से ना वेख्या भी मेरा काला ते मेरे अगे बच्चा चिट्टा किथों पै जगह दे दो हर फड़िया मारी धार सीधी ओदे मुंह से माशाअल्लाह मोस्ट वेलकम मरहबा जी आया नाराए तकबीर जोर नाल नाराए तकबीर उलमाए अहले हदीस मसलक अहले हदीस हजरत मौलाना अहमद हसन साजिद साहब हाफिज मोहम्मद यूसुफ असरूरी साहब कारी खालिद मुजाहिद साहब अकीदे तौहीद नारे तकबीर। बस करो मैं वजीराबाद पहुंचना है वजीराबाद तकरीर है मेरी 12 बजे तकरीबन 10:30 इत्थे हो गए 9 बजे का टाइम सी अद्धा घंटा का टाइम लेट दिता है तवज्जो आखिरी गल सुन लो हुण माइक थले बह गया ठंड लग्या धोन उतों आवाज आती है मेरी रबूबियत फिर वे हवाला दुध ना फुल है प्रैशर भी बड़ा है थले मैं 4 बोतल लाइया ने उन्होंने बोतलों का मुंह भी ठा मैं ढक्कन भी कोई नहीं लाया पर मेरी रबूबियत वे मैं कभी एक कतरा भी जमीन से डिगन नहीं देता लग्या धार कड्डन उत्तों कैमरा फिट जिवें आ कैमरे नहीं मिम्बई ने फरसिम वदमिल लबनन खालिसन शाय गल्ली शारबीन एक पासे गोबर दी नाली पेशाब दी नाली खून दियां नालियां दरमियान च दुध दी नाली अल्लाह ने मेरी रबूबियत वे मैं कभी दुध च गोबर मिक्स नहीं होने दिता कदी पानी दा कदी मैं पेशाब दी छिट खून दा कतरा मिक्स नहीं होने दिता लावानन खालिसन खालस दुध मैं देना ते सबीला गैरुल्लाह दे नां दी लान दे खालस दुध मैं देना ते खीरा गैरुल्लाह दे नां दी पका के वंडन दे लावानन खालिसन खालस होइए जेड़ा मज दे थणा चों निकले है इहदे अंदर सैयद आले दियां नहरां दा पानी पा खालस नहीं टूटियां दा पा खालस नहीं डियो मरिंडा पा खालस नहीं ज़मज़म पा दे फिर भी दूध खालस नहीं दूध ओही खालस है जेड़ा मज दे थणा चों डायरेक्ट निकले है ते दीन ओही खालस है जेड़ा मुहम्मद दी ज़बाने नबूवत चों डायरेक्ट निकले है पट्ठियां दे विच दुध मशीनां लगियां ने काले थणां विच वेखो धारां बगियां ने दुध विच दही ते दही विच थिंदा ए मर जाना ही मालिक जिंदा है ढिड्डां दे विच भांडे रखे होए ने मुर्गी दे विच